دنیا دا کوئی خاندان ہوئے قبرستان ایک ہوندا ہے بندے پوچھتے ہیں سنا تیرا قبرستان کتھے وہ اکسی میرا پورا خاندان فلانے شہر اچ قبرستان ہے اتھائی قبرہ بن دی اے وستے بندے دا قانون ہے جڑا وستہ ہوئے او دا قبرستان ہی کون دا دھیر قبرستان انا دے ہون دین جنا دے چاک دفنا ہونا لگوئی نو کوئی جتھے مر پوے دفنا کے آدن راضی رامے تیری قبر تے بنا نہیں سکیا اوے مسلمان آکو چج کر اتنیا مستورا مجلس اچ بیٹھیاں ہاتھ جوڑی کھلا دیاں مردان آکو قبرستان وکھرے کرن مردان دا قبرستان وکھرا وے مستوراں دا وکھرا ہونے اٹھی کی آگسی میں کلی کیوں دفن ہوا میری بابے تو نہیں نبھی کئی آگسی میں نبھیرا نال دفنا میں میں کلیاں کوئی نہیں جڑے بندے گوشت بڑے ہوئے میرا لفظ سنو اللہ واسطے میں مکائی کھنا میں دعا کرے نا میرے بعد آلے ہر آمان آلے مولا عزت دے وے وکھری قبر نہیں منگ دی غیر ملکہ تے مار پوے منان تو پہلو آ دیا میرا جنازہ پاکستان لے ونجے میں نو بابے کول دفنا میں ساری زندگی سمند وانے اللہ دے رومنا نہیں چاہی دا سیدہ نو رو سگی وے تا خون روئی وے اوہ امت ظلام دی حد کیتی ہے مارد کٹھے ستے ہیں انہا مستوراں انج ماریاں ہیں جتھے قیدی مک دی گئی اتھائی دفن بین دی قبر تے کھلا روندہ ہے رات کھلا روندہ ہے بین دی قبر جو آواز ہے یہ سجاد وہ کہتی بھی را جیندے بندے ہوں میں تزنجیر لہویں دے وطن پہ وینہ میرے کم دکر سیدہ دیا دیا جدہ چٹیاں والا نالیا ویتنو ملن مڈی سگرائے اوہ انو آنکھ چھوڑے دور جیدیاں لائے گئے کہے نہیں زنجیر آنکھیں ویگا جا قبر چپائی بھائیا سامعین محترم